چن چڑھیا آمینہ دے انج نہیں بھائی جنہوں چن چڑھن دی خوشی ہے ہاتھ چکے میرے نال مل کے سارے لہرا کے ملا دی بن جاؤ چن چڑھیا آمینہ دے لال دا بھائی چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں کالیاں بھائی مک گئیاں دنیا تو راتاں کالیاں اے نوری مکھڑا نال کالیاں اے صدقے باری جان بیٹھن والیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ربیع الاول شریف دا ماہ مکرم الحمدللہ تشریف لکھے آگیا اہل ایمان رسول کریم علیہ السلام دی محبت دے جذبات نہ لبریزوں کے حضور دا میلاد منارے نے اور مناون گے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دی آمد طیبانوں 1500 سال گزر گئے اور اس سال انشاءاللہ العزیز
عالم اسلام کے اندر نبی کریم علیہ السلام دا 1500 سالہ جشن میلاد شریف منایا جائے گا۔ الحمدللہ گورنمنٹ پاکستان نے بھی حضور علیہ السلام دا میلاد شریف سرکاری طور تے مناون دا اعلان کر دیتا ہے، اور رب تعالیٰ نے مہربانی فرمائی کہ پوری دنیا اسلام دے اندر نبی کریم علیہ السلام دے میلاد شریف دی خوشیاں پوری آب و تاب دے نال منائیاں جا رہیاں اور مناون گے۔ اپنے گھران دے اندر رسول کریم دا میلاد شریف مناون دی تیاری کرو، سفید رنگ دے سوٹ سلواؤ، امامہ شریف یا ٹوپی نوی خریدو، جھنڈا میلاد شریف دا خریدو، ایک بیج سینے تے حضور دا میلاد شریف دا لگاؤ، بلکہ ایک نہیں دو خریدو، ایک اپنے لئے ایک کسی نے تحفہ پیش کرو، اور گھر دے اندر نبی کریم علیہ السلام تے درود و سلام پڑھنا شروع کرو، تاکہ 12 ربیع الاول شریف نو اسی حضور دی بارگاہ چ اپنا کوئی تحفہ پیش کر سکیے۔ اور ایک تحفہ تسی اپنے بچے دے برتھڑے تے انہوں دے دیو، او دی پسند دا پوچھ دیو کہ تساں کی تحفہ لینا ہے۔ تو یقیناً نبی پاک دا برتھڑے آ رہے تے حضور نو بھی حضور دی پسند دا کو تحفہ دینا چاہیے دے بھائی۔ تو اس سال نبی پاک دا میلاد اس طرح بھی مناؤ کہ اپنے دل تے تہیہ کر لو تے حضور نے وعدہ کر لو کہ یا رسول اللہ چونکہ نماز تہاڈی اکھاں دی ٹھنڈک ہے تو تہاڈی پسند دا تحفہ دیواں گا کہ یا رسول اللہ میں کدے نماز قضا نہیں کراں گا، یا ایک کہہ لو کہ یا رسول اللہ میں اپنے چہرے تے داڑھی مبارک تہاڈی سنت سمجھ کے سجاواں لگا، تاکہ جدو قبر جو تسی آؤ تو میں تہاڈے سامنے جاندے شرمندگی نہ ہو۔ کسی ایک گناہ نو چھوڑن دا یا کسی ایک نیکی نو اپنامن دا ارادہ حضور دی بارگاہ جو تحفہ پیش کرنے دی نیت نال ارادہ کر لو، تاکہ رسول کریم علیہ السلام دی توجہات اور حضور علیہ السلام دی روح پاک ساڑھے تو خوش ہو جائے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور، فرمایا تحقیق آ گیا تو ہڈے رب دی طرف تو ایک نور، وہ کتاب مبین، اور فرمایا ایک روشن کتاب۔ علماء نے ارشاد فرمایا کہ اس آیت مبارکہ چل لفظ نور تو مراد کملی والے دی ذات ہے، اور کتاب مبین تو مراد قرآن مجید ہے۔ بعد علماء نے یہ بھی لکھیا کہ نور تو مراد بھی قرآن ہے تے کتاب تو مراد بھی قرآن ہے۔ تو علماء اہل سنت نے جواب دیتا کہ اگر نور تو مراد بھی قرآن ہے تے کتاب تو مراد بھی قرآن ہے تو یہ بھی تو ہو سکتا ہے کہ نور تو مراد بھی کملی والا ہے تے کتاب تو مراد بھی کملی والا ہے، کہ اللہ نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ کتاب اور نور دا بڑا رشتہ ہے۔ کتاب سامنے رکھ لو تے کمرے چ اندھیرا کر دیو تو کتاب نہیں پڑھے جائے گی، کوئی نہ کوئی لائٹ کوئی روشنی کرنا گے تے پھر کتاب نظر آوے گی، حروف نظر آون گے، پھر اسی وہ حروف پڑھا گے تو کتاب دی سمجھ آوے گی۔ اللہ نے بھی کلی کتاب نازل نہیں فرمائی، نال نور بھی نازل فرمایا۔ پتہ چلے آپ کتاب دی سمجھ انہوں نے کتاب او پڑھ سکن گے جڑے نور مصطفیٰ دی روشنی پڑھن گے۔ تو اللہ نے کتاب اور نور دا کٹھا ذکر فرمایا، فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ گرامی قدر حضرات، اس نور تو مراد حضور دی ذات 1500 سال دی اسلام دی تاریخ ہے۔ علماء نے اس آیت مبارکہ دے وچوں لفظ نور تو مراد حضور دی ذات لئی، بعد لوگوں نے تھے یہ بھی سوال کیتا کہ حضور علیہ السلام کیڑا نور نے؟ نور دو قسم دے ہوندے نے، ایک ہوندا نور مانوی اور ایک ہوندا نور حسی۔ مانوی نور کی ہے کہ قرآن بھی نور ہے، تو کیا تو اسی قرآن مجید اٹھا کے کسی اندھیرے کمرے چلے جاؤ تو اسے روشنی تے نہیں نہ ہوئے گی۔ اس نور تو مراد یہ بھی کہ قرآن مجید پڑھ کے انسان دے اندر ایمان دا نور آ جاتا ہے، ہدایت دا نور آ جاتا ہے،
ہن ہدایت بھی نور ہے، ایمان بھی نور ہے، عقل بھی نور ہے، اکھ دے وچ بھی نور ہے، اس سارے نور نے تو عقل نور ہے، ہدایت نور ہے، قرآن نور ہے، تے کملی والا بھی نور ہے، مگر فرق یہ بھی کہ او مانوی نور نے، کملی والا مانوی نور بھی ہے تے حصے نور بھی ہے، یعنی کہ سورج اپنا جسامت لحاظ نہ نور ہے، چان نور ہے۔ تو حضرت انس بن مالک فرماتے ہیں جدو کملی والے ہجرت کر کے مدینے آئے نا تو آپ فرماتے ہیں کہ نبی پاک دے چہرہ انور دیاں لاٹاں تے نور مدینے دیاں دیواراں تے انج پیندا سی جویں سورج دیاں کرناں پیندیاں نے۔ تو پتہ لگیا کہ نبی پاک صرف مانوی نور نہیں، حضور دا جسم اقدس بھی نور ہے، اور قرآن مجید دے اندر کوئی ایک آیت ہی نہیں جڑی کہ حضور دے نور ہومن دے دلیل ہے۔ قرآن مجید اندر اللہ نے کئی آیات بینات اپنے محبوب دے نور ہون تے ناوزل فرمائیاں۔ پڑھئے قرآن بھائی، سارے بولو، سارے اجے تو تساں گج وج کے میلاد منانا حضور دا، تھوڑا اور زور لگاؤ۔ میں پچھلے جمعے بھی عرض کیتا تے اج بھی کہ میں بڑا تھکایا انہاں جمعے والے دن، سارے ہفتے دی تھکاوٹ سفران دی، رات 3-4 پروگرام روزانہ کر کے، تو جمعے والے دن میں جدو سیال کوٹ ہونا تے میرا جمعہ پڑھاواں دا، ایک تے جمعہ بھی پڑھانا، تو دوسرا ارادہ یہ ہوتا کہ یقینی طور تے دوستہ نے سبحان اللہ کہنی تے میری تھکاوٹ اتر جانی پورے ہفتے دی، کیونکہ جس شہر میں جاؤ تھے اسی شہر دے لوگ ہوندے نے، پر جمعہ المبارک دے اندر ماشاءاللہ پورے پنجاب دی نمائندگی ہوندی ہے، ہر جگہ تو دوست احباب آئے نے، اپنے اپنے ذوق نال اچھا جو سبحان اللہ فرماؤ سارے، ہاتھ چکے نہ تے ذوق دا مظاہرہ کرو، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، قد جاءکم من اللہ نور و کتاب مبین، یا ایہا النبی انا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ تیسری آیت فرمایا اللہ نور السماوات والارض مثل نوره كمشكاة فيها مصباح۔ چوتھی آیت مبارکہ فرمایا واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ میں قرآن دیاں 4 آیتاں پڑھیاں جنہاں چاروں آیات اللہ نے اپنے محبوب نو نور فرمایا۔ کدھرے فرمایا نور تے کدھرے فرمایا مثل نور ہی، فرمایا اللہ نور زمین تے آسمان دا او دے نور دی مثال انجے، او دے نور دی مثال انجے۔ بھئی اللہ دی کوئی مثال ہے؟ کوئی مثال نہیں نا، لا مثل لہو ولا مثال لہو، نہ او دی مثل تے نہ او دی مثال۔ تے علماء فرماتے ہیں جدو رب دی مثل ہی کوئی نہیں تے رب قرآن اپنے نور دی متعلق کنج کہہ سکتا ہے کہ مثل نور ہی، او دے نور دی مثال ہے جے، او دی تے مثال ہی کوئی نہیں، یہ دا مطلب ہے رب اپنے نور دی نہیں محمد دے نور دی مثال پہ دے دا ہے، رب یار دے نور دی مثال دے رہا۔ ارشاد فرمایا مثل نور ہی، او دے نور دی مثال انجے۔ اور تیسری آیت ارشاد فرمایا وَسِرَاجٌ مُنِيرًا، وَسِرَاجٌ مُنِيرًا۔ ان سورج نور ہے، تو اسی گھر جا کے نا تو پھر سبحان اللہ بولے آجائے وَسِرَاجٌ مُنِيرًا۔ ہن قرآن چا اللہ نے سراج سورج نو کہے، جتنے ستارے چمک دینے سارے سائنسدان کہندے ہیں کہ اے نور تے روشنی سورج کو لے دے پھر چمک دینے۔ جدو آئی نا آسمان دے سورج دیواری پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔
اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے فرمایا بڑی برکت والی ہے میری ذات فرمایا جن نے آسمان بنائے آسمان دے اندر برج بنائے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا اللہ نے قرآن جو سراج فرمایا سراج بھی کیڑا فرمایا سراج وہاجا اللہ نے سورج نو گرم روشنی والا نور فرمایا فرمایا سورج پر گرم روشنی والا جدو چاند دی باری آئی اللہ نے فرمایا قمر منیرا فرمایا ٹھنڈی روشنی والا چمکن تے چمکان والا پر جدو کمری والے دیواری آئی فرمایا وداعیا الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا دوسری آیت اللہ نے قمر منیرا چانن یکھیا سورج نو سراج وہاجا یکھیا جدو کملی والے دیواری آئی نام سورج والا لے لیا چن صفت قرآن وچ چن والی لے لئی فرمایا قمر منیرا بھی نہیں سراج وہاجا بھی نہیں فرمایا سراج منیرا عرض کی تیالا سراج تے وہاج ہوندائے منیر تے کمرے ہوندائے فرمایا میرا یار سراج پر وہاج نہیں کمر منیرا نہیں بلکہ سراج منیرا ہے یا اللہ وجہ کی ہے فرمایا سورج گرم لو بالا چن ٹھنڈی لو بالا فرمایا ہے دیار سورج پر ایڈی ٹھنڈی لو بالا ہے جڑا محمد دا ذکر کرے تن میں ٹھنڈا ہو جاندے من میں ٹھنڈا ہو جاندے آمین جڑا نبی نو نور نہ مننے ہو دے چہرے تے نور نہیں آ سکتا پکی پیڑی بات ہے سراج منیرا اس لفظ سے صرف میں نے بحث کرا تے میں نے کئی گھنٹے الحمدللہ درکار نے صرف سراج منیرا ہوتے اللہ نے یار نو قمر منیرا نہیں آکھیا سراج منیرا آکھیا دن ہے نا دوپہر دا وقت تے آؤ نا انہیں بندے آتے رل کے تے چاننوں آواز ماری ہے کہ آجا آوے گا کیونکہ دن ہے سورج دا وقت تے رات نو جو سورج نو آواز ماری ہے کہ ذرا لوڑ تیری پہ گئی تے تھوڑی دیر آجا آئے گا نہیں نا یہ دا مطلب سورج دن نو آندہ ہے چان رات نو آندہ ہے پر جدو کملی والے دیواری آئی نا تے اللہ نے نام سورج والا لے لیا تے صفت چان والی لے لیا فرمایا سراج منیرا اللہ قرآن چو قمر منیرا ہے پر یار نو قرآن چو سراج منیرا کیا یا اللہ انج کیوں فرمایا سورج دن نو آندہ چان رات نو آندہ ہے میرا او یار سورج ہے دنے بولاو آ جاندہ ہے راتی بولاو آ جاندہ ہے اے سورج چمک دے نا تو جدو دی پہلی کرن زمین تک آن دیئے نا میں اگلے دن مثال دے رہا کہ میں جدو پچھلے سال جاپان گیا نا تو میں ٹوکیو شہر چو گزریا تو میں نے نوجوانہ آکھیا جی اسی صاحب آج ایڈی بلڈنگ ہے نا سامنے بڑی بلند کئی منزلہ عمارت کہنے لگے کہ آسی صاحب رات اس ویلے 2-2:30 بجے دا ٹائم سی تو میں پکھا بڑے لوگ اس بلڈنگے چ جا رہے میں کہا رات دا وقت تھے کیوں جا رہے انہاں آکھیا آسی صاحب یہ جڑی بلڈنگ ہے نا جدو سورج دی پہلی کرن زمین تے آندی ہے نا تے اس بلڈنگ تے پہلی سورج دی کرن پہندی ہے غالباً انہوں سن شائن اس بلڈنگ نو کہہ دے سن غالباً تو انہاں کہا کہ یہ لوگ اس سورج دی پہلی کرن نو ویکھن واسطے پوری دنیا جو وزٹر آندے نے اتھے ٹکٹ لگائے تھے آؤ چلیے تو آنو بھی سورج دی پہلی کرن دکھائیے
میرے کو چونکہ اتنا وقت نہیں تھی میں کہا چلو پھر کدے دیکھیں گے مگر میں جدو بلڈنگ وال دیکھا تو بڑی اچھی تے بلند عمارت میں گل ایک سمجھ آئی کہ یہ دا مطلب ہے جدو سورج چمکدا ہے تے او دی کرن جدو زمین تے آندی ہے تے پہلے اچھی بلڈنگ تے اچھی جگہ روشن کر دی ہے جو سورج پھر اوپر آندا ہے پھر ہولے ہولے وہ نیویاں جگہ روشن کردا ہے دنیا تے آسمان دا سورج پہلے اچھیاں نو روشن کردا ہے پھر نیویاں نو روشن کردا ہے پر کملی والا او سراج منیر ہے پہلے بلال ورگے نیویاں نو چوکے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اونچا کردا ہے پہلے چھوٹیاں نیویاں نو چا کر دائے ایسا سراج منیرہ میرا نبی سورج ہے ایسا اللہ نے یار نو سورج بنا کے بھیجیا ایسا نور بنا کے بھیجیا عارف کڑی میاں محمد بشر رحمت اللہ علیہ میرے نبی دے نور بل گئے آپ ارشاد فرما دینا نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول یا آخر تمہیں پاسے اپے مل کھلویا تساں گھر بنوانا ہوئے تے مستری نو بلا کے آکھو میں نو گھر بنا دے وہ کہے گا پہلے مٹیریل تے لے آؤ اتنی اینٹا لے آؤ اتنا سیمنٹ لے آؤ اتنی بجری اتنا سریا اتنی ریت یہ سارا مٹیریل اکٹھا کرو پھر گھر بناواں گا یہ دا مطلب ہے معمار بھی ہوئے مستری بھی ہوئے پر جے مٹیریل نہ ہوئے تے گھر نہیں بندا گھر بعد چوندا ہے مٹیریل پہلے ہوندا ہے مٹیریل پہلے ہوندا ہے میرے نبی نے فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور النبی کا من نور ہی فرمایا جابر اللہ نے کائنات دی ہر چیز تو پہلے تیرے نبی دا نور اپنے نور نال بنایا کیوں فرمایا سارا کچھ محمد دے نور جو بننا سی اس واسطے رب نے محمد دا نور پہلے بنایا کائنات بعد چ بنائی کیونکہ جدے نال کائنات بننی سی رب نے پہلے محمد دا نور بنایا پھر کائنات بنی یا اللہ اب ذرا میں تھوڑا جے دے تو قرآن بھی پڑھا تے حدیث پاک مٹھے جی سناواں انہوں بڑی مشہور حدیث پاک ہے جنہوں علماء نے اپنی کتابت 1500 سال دی اسلام دی تاریخ چ لکھیا اور ادھے تے بڑی بحث بھی حدیث پاک تے کیتی گئی کتابہ بھریاں پڑھیاں کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ جبریل آئے تے عرض کیتی یا رسول اللہ تسی وڈے ہو کہ میں وڈا نبی کریم نے فرمایا پہلے دسو نا تسی کدوں دے ہو عرض کیتی جدو میں سانا ادو کچھ بھی نہیں سی حضور نے فرمایا کدوں دے ہو عرض کیتی آیاد ہے کہ جدو اللہ دے عرش دے اوپر جڑے پردے لٹک دینے نا انہا پردیاں تے حجابات جو جڑا چوتھا حجاب ہے نا او دے وچ ایک ستارہ طلوع ہوندا سی او 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا تے جبریل بڑے ناز نہ کہن لگے تو آڑیاں زلفاں دا صدقہ میں انہوں 72,000 واری ویکھے آئے عمر دا حساب آپ لالو 70,000 سال دے بعد ستارہ طلوع ہوندہ ہے 72,000 باری ویکھے آئے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دیئے جبریل نے عرض کی تھی یا رسول اللہ ان میری عمر دا حساب آپے لگا لو علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ لکھ دینے کہ نبی کریم نے فرمایا جبریل او ستارہ وکھاواں تے پہچان جائے گا جبریل عرض کی تھی 2 واری بندہ وکھیے بولدہ نہیں میں تا 72,000 واری ویکھے آئے پہلی نظر چی پہچان جاواں گا کون ہے دیواری نے اپنی پشانی تو امامہ شریف ہٹایا جبریل بے کیا رہ گیا تارا میرے نبی دے متھے جبیا چمکے دائے فرمایا با عزت ربی انا ذالک الکوکب فرمایا جبریل میں نو اپنے رب دی عزت دی قسم ہے جیڑا تارا تو بیخدہ رہے ہیں او تارے دا نائی محمد ہے عرض کی تھی کملی بالے او تارا تسی ہو فرمایا میں کوئی اجدہ نہیں میں کوئی اجدہ نہیں فرمایا کھون تو نبی ہوں وآدم بین الماء والتین فرمایا جبریل میں کوئی اجدہ نہیں آدم اجے کارے وچ سی محمد او تو بھی تارے وچ سی
گارے ویچ سی یعنی آدم نو بنامن لیا جے فرشتے گارہ پہ بناندے مٹی پہ گھوندے سان بیتے اودمی رب دا نبی سان فرمایا کنتو نبی جم و آدم بین روح والجسد فرمایا جبریل آدم جے جسم تے روح دے درمیان سان یعنی جسم علیدہ روح علیدہ میں تے اودمی رب دا نبی سان نور نبی دا اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دو میں پاسے تے آپ ہی مال کھلویا جبریل نے عرض کی تھی ذرا دسیا جائے کدوں دے ہو فرمایا میں اودوں دا ایک آہد سی دوجا احمد سی کل پسارا قلبن ایک آہد سی دوجا احمد سی کل پسارا قلبن یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا قلب نیا پڑھے لکھے بیٹھے ہو آج تو 100 سال پہلے کسی نے پتا سی میں دنیا تے آنا ہے تو ہاڑے جو کسے دا پتا ہوئے کہ انہیں بھی دنیا تے کوئی نام وغیرہ رکھیا ہوئے کہ 100 سال بعد وہ بندہ انہوں دا یہ نام رکھنا کوئی خبر ہے سی نہیں نا اسی جدو تک نہیں سائیں تے لم یکن شیئا مذکورا اسی اس قابل بھی نہیں سائیں کہ کوئی ساڑھا تذکرہ ہی کرے کوئی ذکر کرے کیونکہ اسی ہے ہی نہیں ساڑھا وجود ہی نہیں پر جدو آئی نا کملی والے دیواری تے اجے آدم دنیا تے آئے نہیں آدم فرماد رہے جدو میں جنت جگیا تو جنت دے درختان دے پتیاں ہوتے میں محمد لکھیا ویکھیا تو جنت دے مین گیڑ تے محمد دنا لکھیا ویکھیا بھئی اجے تے آئے ہی نہیں پڑھا قرآن کے میرے نبی دی آمد تو پہلے بھی نبی میرے نبی دا ذکر کر دے گئے ہیں بھئی یہ ہے ہی نہیں تے ذکر کا دا جڑا ہووے نہ ہو دا ذکر کا دا پر آئے نہیں تے ذکر موجود ہے یہ دا مطلب کدرے موجود سن یہ دا مطلب پہلے بنے سن دکھائے گئے سن تے نبیانو آکھیا کیا سی ثم جاءکم رسول مصدق لما معکم اے نبیو جدو آ میرا رسول آوے تے ایدے تے ایمان بھی لے کے آئے تے دی تصدیق بھی کرے آجے تے یہ ہے ہی نہیں سن تے ثم جاءکم رسول دا کی مانا ہے کہ جدو آ رسول آوے اجے آئے نہیں جدو آوے نبیان دیاں روحانوں کیا جا رہا کہ جدو آ میرا رسول آوے یہ تا قرآن ہے نا سنو قرآن اللہ نے رجا فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ یعنی رجا فرمائے یہودی میرے نبی داؤ وسیلہ پا کے میرے نبی دے آمد تو پہلے اللہ کو لو اپنی دعاواں قبول کران دے رہے اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا اے اوہی کملی والا آیا ہے جدا ذکر تورات دے اندر بھی سی جدا ذکر انجیل دے اندر بھی سی مدینے دے تاجدار دا ذکر کوئی جدا نہیں اللہ دے نبی آدم علیہ السلام نے میرے نبی دے آمد پہلے اکھے آؤ اللہم انی اسألوکا بحق محمد یا اللہ محمد صدقہ ما بھی دے دے ابراہیم نے کعبہ بنا کے اکھے آؤ ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا یا اللہ او رسول میری نسل جو پیدا کری حضرت موسیٰ نے عرض کی تھی اللہم اجعلنی من
من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے عیسیٰ نے آکھیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میرے بعد جڑا نبی ہونا دنا احمد ہوئے گا پتہ لگیا دنیا دا رابطے دا ذکر ہوندہ ہے پر کملی والا جے آیا بھی نہیں کہ رب نے یار دے ذکر دے چرچے ہی کر دیتے یہ دا مطلب آمن تو پہلے بھی کدرے موجود رہے کائنات نو دس کے بھیجیا کہ میرا یار ہونا ہے میرا یار ہونا ہے تائیوں تے نبی پاک دا ذکر کر دے رہے لے چلنا پیرے باہو دے دربار تھے تو اسی نہیں بولے سبحان اللہ ہور زور لگا کے بولے عارفان دے سلطان نے فرمایا آپ فرماتے نے چڑھ بے چنا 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 چڑھ بے چنا کر رسنائی تارے ذکر کریں دے تیرا ہوں تارے ذکر کریں دے تیرا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد تارے ذکر کریں دے تیرا ثم جاءكم رسول تارے ذکر کریں دے تیرا فَبَعَثْ فِيهِمْ رَسُولًا تارے ذکر کریں دے تیرا اللہم اجعلنی من امت محمد تارے ذکر کریں دے تیرا اللہم انی اسألک بحق محمد تارے ذکر کریں دے تیرا تیرے گئے چن رو دی چڑھیں دے سانو سجنا باجے ہنے جدے پچھے جنم گبایا باغوں او یار ملے ایک پھیرا تارے ذکر کریں دے تیرا بھائی تارے ذکر کریں دے تیرا وہ سارے نبی تارے ذکر محمد دا چاند دا کر دینے ساری رات تارے چمک چمک کے نا تے اعلان کر دینے چاند آن والا ہے بس تارے چمک دے رہے نقیب صاحب نے ساڑھے جلالی صاحب میں آواں تے میرے آن تو پہلے اعلان کر دینے حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسیہ کے خطاب کرن لگے نے ایدہ مطلب نقیب پہلے آن دے خطیب بعد چاہن دے محفل پہلے ہوں دیئے مہمان خصوصی بعد چاہن دے ہے پہلے کدرے موجود ہے مگر آندہ بعد چے آندہ بعد چے جڑا مہمان خصوصی ہوئے اے جڑی کائناتی محفل لگی نا ایدہ مہمان خصوصی کملی والا ہے ایدہ مہمان خصوصی کملی والا تے نقیب سارے نبی نے جڑے سارے کہندے نے آن والا ہے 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 جدو عیسیٰ آئے تے لوگا آکھیا کدوں ہونا ہے دس بھی دونا آکھیا میرے بعد اون نہیں ہونا ہے تے نام دا احمد ہوئے گا میرے بعد اون نہیں ہونا ہے میرے بعد اسے مہینے ہونا ہے وہ نوجوان کہہ رہے ہو پڑھ دے چن چڑھیا آمینہ دے
انج نہیں بھائی جنہوں چن چڑھن دی خوشی ہے ہاتھ چکے میرے نال مل کے سارے لہرا کے ملا دی بن جاؤ چن چڑھیا آمینہ دے لال دا بھائی چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں کالیاں بھائی مک گئیاں دنیا تو راتاں کالیاں اے نوری مکھڑا نال کالیاں اے صدقے باری جان بیٹھن والیاں اے چن چڑھیا بھائی جیدے جیدے ویڑے چڑھیا بولے چن چڑھیا تھوڑا ہور زور لگائے چن چڑھیا آمینہ دے ایک باری پھر چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے جے کوئی چھڑیاں لاندہ پوچھے قادیاں کیا جے چن چڑھیا آمینہ دے جے کو روشنی کر دیا پوچھے قادی دیا کہ چن چڑھیا آمینہ دے لال دا یہ کوئی پوچھے میلاد کیتے لکھیا کوئی جواب نہیں دینا بس کہنا چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں کالیاں بھائی مک گئیاں دنیا تو راتاں کالیاں او جڑیاں بچیاں زندہ دفنوں دیاں رہیاں کملی والا بے کے کدیاں شکر چن چڑھیا آمینہ دے لال دا اے چن چڑھیا آمینہ دے لال دا اے مک گئیاں دنیا تو راتاں کالیاں بھائی مک گئیاں دنیا تو راتاں کالیاں آخری گل کر کے اجازت چاہواں ایک باری اکھ بند کر کے اپنے اندر چھاتی مارو جی اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نے سچی دسیو پڑھے اور لکھیو جڑا تواڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے اے جڑا میرے اندر تیرے اندر نور ایمان دا ہے ایک کملی والے دا ہی ہے نا اس واسطے بھی رب نے فرمایا قد جاءکم من اللہ نور فرمایا آگیا اللہ دی طرف تو ہڈے کو لیک نور اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب